كريما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين سعوا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم إني أسألك علما نافعا رب زدني علما رب زدني علما رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات دی وقار تاریخ اسلام دا اگر مطالعہ کیتا جائے اس بات دا پتہ چلتا ہے کہ اسلام دے مہینے، اسلام دے سال دے دن تھوڑے نے مگر اسلام دے شہداء زیادہ نے، یعنی کہ اسلامی سال دے دن تھوڑے نے، 360 دن تھوڑے نے تے اسلام دے شہداء بولو اسلام دے شہداء زیادہ نے۔ مثال دے طور کسی انداز اندر مینوں بدر دے شہداء 17 نظر آندے نے، کسی مقام تے مینوں احد دے شہداء 70 نظر آندے نے، کسی مقام تے مینوں جنگ جمل، جنگ صفین دے شہداء 85,000 نظر آندے نے، کسی مقام تے اسلام دے شہداء تبوک دے نظر آندے نے، اور کسی مقام تے مینوں اپنے پیغمبر علیہ السلام دی صحابیہ سیدہ سمیہ نظر آدیاں نے۔ الغرض بات مختصر کراں، اسلام دی ابتدا بھی شہادت تو ہے، اسلام دے اسلامی سال دی انتہا بھی شہادت تو ہے۔ اسلامی سال ایدی انتہا ذوالحج دے مہینے تو ہوندی ہے اور ابتدا اسلامی سال دی محرم تو ہوندی ہے۔ 18 ذوالحج ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہے، یعنی کہ اسلامی سال دی انتہا ہے اور میرے پاک پیغمبر دے صحابی دی شہادت ہے۔ اسلامی سال دا آغاز ہے، یکم محرم ہے، میرے پاک پیغمبر دے صحابی سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت ہے۔ اسی طریقے دنال محرم الحرام دا مہینہ اسلامی سال دا پہلا مہینہ ہے۔ اس مہینے نو 10 محرم الحرام نو نواسہ رسول جگر پوشہ بطول سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے لختہ جگر سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی ہے۔ بڑے ہی مظلومانہ انداز دے نال تاریخ اندر مینوں ایسا کوئی شہید نظر نہیں آیا جیسا شہید نواسہ رسول ہے۔ 10 محرم ہے اور بے دردی دے نال کوفے دے میدان کرب و بلا دے اندر میرے پاک پیغمبر دے اس نواسے نو شہید کیتا گیا ہے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ کون نے؟ سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے بیٹے سیدنا حسین نے۔ انہاں دی اما جان دا نام کیا ہے؟ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ سیدنا حسین دی والدہ ماجدہ دا نام ہے۔ بائی دا نام سیدنا حسن رضی اللہ تعالی عنہ ہے۔ سیدنا حسن چھوٹے نے اور حسین
حسین بڑے نے، سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی ولادت 3 شعبان ہے، 4 ہجری ہے، مدینہ منورہ ہے، سیدنا علی دا گھر ہے تے سیدنا حسین دنیا تے تشریف فرما ہوئے نے۔ تو گزرات دی وقار اے میرے پاک پیغمبر دا نواسا ہے، میرے پاک پیغمبر دی اکھاں دی ٹھنڈک ہے، دل دا چین گئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میں جو بیان کرا تسی حضرات جو سماعت فرماؤ، اللہ تعالیٰ سانو سن سنا کے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، کہو آمین۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام ہے، درود محبت نل پڑھنے، شوق نل پڑھنے، ذوق نل پڑھنے، ادب نل پڑھنے تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ دا قرآن گئے سیدنا حسین دی سیرت دا پہلے تذکرہ کریے، بعد اندر انہاں دی شہادت دا تذکرہ کرانگے۔ اللہ دا قرآن گئے سورہ الاحزاب گئے آیت نمبر 33 گئے، اللہ تعالیٰ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اکبر، اللہ خالق کائنات اپنی ناریب کتاب اندر سیدنا حسین دی سیرت دا تذکرہ کر دینے۔ اللہ تعالیٰ فرمان دینے، ترجمہ سننا ذرا، اللہ تعالیٰ فرمان دینے کائنات دے لوگوں میں نظام بنا دیتا ہے، میں قانون بنا دیتا ہے، میں اپنا ایک اصول بنا دیتا ہے۔ اللہ جی تہاڈا کیڑا اصول نا؟ اللہ فرماتے نے اج میرا اصول دل دیاں تختیاں تے نوٹ فرما لینا۔ اللہ فرماتے نے کائنات دے لوگوں دنیا دے بڑے تو بڑا علامہ ہوئے گا، انہوں حکم ہے برائی تو دور رہنا۔ دنیا دے اندر بڑے تو بڑا کوئی مفتی ہوئے گا، انہوں حکم ہے برائی تو دور رہنا ہے، مینوں حکم ہے برائی تو دور رہنا ہے، توانوں حکم ہے برائی تو دور رہنا ہے، محدث نو حکم ہے برائی تو دور رہنا، امام نو حکم ہے برائی تو دور رہنا۔ اللہ اکبر، ولی نو حکم ہے برائی تو دور رہنا، مگر اللہ فرماندے نے ہر بندہ برائی تو دور رہے گا، ہر بندہ برائی دے قریب نہیں جائے گا۔ اگر کوئی بندہ برائی دے قریب جائے گا نا او دے نامہ اعمال اندر گناہ لکھے جان گے۔ اللہ اکبر، انج کر لیے گل مکا دیے ٹکلا دیے۔ اللہ فرما دینے پوری کائنات اندر میرا قانون ہے، میرا نظام ہے، برائی دے قریب کسی بھی بندے نے نہیں جانا، مگر میرا قانون ہے میں برائی نو آرڈر کر دیتا ہے، برائی نو حکم دے دیتا ہے میرے حسین دے قریب جانا۔ کہو سبحان اللہ۔ اللہ اکبر، برائی نو اللہ نے حکم دے دیتا ہے میرے حسین دے قریب نہیں جانا، انج کر لیے انج کر لیے۔ اللہ اکبر، کائنات دے لوگوں ایویں تے نہیں جاندا جگ حسین نو، جڑا
حسینی ہے کہے سبحان اللہ۔ ایویں تے نہیں جاندا جگ حسین نو اچھیاں شاناں والا اے رب حسین دا، ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو اچھیاں شاناں والا اے نانا حسین دا، ایویں تے نہیں جاندا، ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو اچھیاں شاناں والا گرانہ حسین دا۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں اللہ فرما دینے اسی برائی نو آڈر کر دیتا ہے، حسین دے قریب نہیں جانا، حسین دے قریب نہیں جانا۔ اللہ اکبر، کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام فرما دینے، اللہ دے نبی فرما دینے من سرہو ان ینظر الى رجل من اللہ اہل الجنہ فلینظر الى الحسین ابی طالب۔ ترجمہ سننا ذرا، فرمایا کائنات دے لوگوں جس بندے نو الى رجل فرمایا جس بندے نو ایک بات پسند ہوئے، جس بندے نو ایک گل پسند ہوئے، میں دنیا تے جنتی شہزادہ ویکھنا چاہنا، میں دنیا تے جنتی آدمی ویکھنا چاہنا، فرمایا فَلْيَنْظُرْ إِلَى الْحُسَيْنِ، فرمایا میرے نواسے حسین نو ویکھ لو، میرا نواسا حسین جنتی ہے۔ حسین کون ہے؟ بولو حسین کون ہے؟ جنتی ہے، حسین جنتی ہے۔ اللہ اکبر، اللہ حسین جنت دا بادشاہ جیڑا جیڑا حسین نو ماندا ہے نا کہ حسین جنت دا بادشاہ ہے، کہو سبحان اللہ۔ حسین جنت دا بادشاہ ہے، حسین جنت دا بادشاہ ہے، حسین جنت دا بادشاہ ہے، حسین آلے رسول لکھ لے حسین دا اصول، حسین دا اصول کوئی دل دی تحقیق لکھ لے۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر دا دوسرا فرمان سننا ذرا، مسند احمد پڑھن لگا، میرے پیغمبر فرما دینے الحسن والحسین سیدہ شباب اہل جنہ، الحسن والحسین سیدہ شباب اہل جنہ۔ فرمایا کائنات کے لوگوں میرا نواسا حسن اور حسین، میرا نواسا سیدہ شباب اہل جنہ، جنت دے نوجواناں دے سردار نے۔ کون سردار ہے؟ حسن بھی سردار ہے، حسین بھی سردار ہے، حسن بھی جنتی نوجواناں دے سردار ہے، حسین بھی جنتی نوجواناں دے سردار ہے۔ انج دعا کر لئیے اللہ سانو حسین دی محبت نصیب فرما، اور جس صف اندر حسین دے محب کھلوتے گون اللہ سانو اس صف اندر شامل فرما، کہو آمین۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر علیہ السلام، میرے پیغمبر دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، صحیح البخاری ہے، غور کرنا توجہ کرنا۔ اللہ اکبر، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولو انج کر کے کوفے والیاں نے سوال کیتا ہے نا، عراقیاں نے سوال پوچھیا ہے نا، عبداللہ بن عمر جی اے تے دسونا بندے نے اپنے جسم تے احرام پایا ہوئے، احرام
دی حالت اندر اگر کوئی مکھی نو مار دے گا او دے تے کی دیت ہوئے گی نا او دی کی سزا ہوئے گی. سیدنا عبداللہ بن عمر فرما دینے میرے پیغمبر دے صحابہ کرام اینا لوگاں ول ویکھو نا اے او لوگ نے جنہاں نے میرے پیغمبر دے نواسے حسین شہید کیتے نا اج مکھی مرن دی دیت دا خیال ہے مگر حسین دی شہادت دا خیال نہیں. اللہ اکبر. اگلی الفاظ سننا ذرا فرماتے نے میں اپنے کنا دے نال سنیا نا میرے نبی فرمایا کرتے سن ہما ریگان تایا من الدنیا ہما ریگان تایا من الدنیا. ترجمہ کیا ہے اللہ دے نبی فرمایا کرتے سن کائنات دے لوگوں حسن بھی میرا پھول لے حسین بھی میرا پھول لے حسن بھی میرا پھول لے حسین بھی میرا پھول لے نا کائنات دے لوگوں آج کسے دی پسند ہوئے گی گلاب کسے دی پسند ہوئے گی کلی کسے دی پسند ہوئے گی کوئی پھول مگر میرے پیغمبر دی پسند کی ہے میرے پیغمبر دی پسند میرے پیغمبر دے پھول حسن اور حسین نے. سیدنا ابو نعیم رضی اللہ تعالیٰ کو فرما دینے میں اللہ دے نبی نو آپ ویکھیا ہے نا اللہ دے نبی حسن اور حسین نو انج سنگیا کر دے سن جنج لوگ پھول نو سنگیا کر دے ادھر ویکھنا ذرا اللہ دے نبی انج سنگیا کر دے سن جنج کوئی بندہ پھول نو سنگ دے میرے نبی انج حسن اور حسین نو سنگ دے سن اور سنگ کے فرمان دے سن کائنات دے لوگوں اللہ دی قسم کہ میں حسن نو سنگنا وا حسین نو سنگنا وا میرے دل نو اللہ سکون پہنچا دیندا اے. ہائے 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 حسن کون ہے میرے نبی دا پھول ہے حسین کون ہے میرے نبی دا پھول ہے مگر اس حسین دے بارے اس حسن دے بارے لوگ بڑیاں بڑیاں زبان درازیاں کر دینے بڑا بڑا حسن اور حسین برا بلا کہہ دینے. اللہ اکبر. وقت اجازت نہیں دے رہا نہیں تے حسن اور حسین دی سیرت اندر دن گزر جائے مگر حسن اور حسین دی سیرت دا ایک باب بھی مکمل ہو سکے. اللہ اکبر. اللہ کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام حسین دی شان حسن دی شان. اللہ اکبر. اللہ میرے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا ابو بکر صحیح البخاری گئے سیدنا ابو بکر اور سیدنا علی رضی اللہ تعالی عنہما میرے پاک پیغمبر دے دونوں صحابہ کرام مسجد نبی تو جناب نماز پڑھ کے نکلے نے مکمل توجہ طلب میری ول کر کے میری گفتگو سماعت فرماؤ. سیدنا ابو بکر اور سیدنا علی دونوں میرے پیغمبر دے صحابہ کرام مسجد نبی دی اندروں باہر نکلے نے انج باہر قدم رکھیا نا سیدنا ابو بکر نو علی دا بیٹا حسن نظر آیا ہے. حسن کون ہے میرے پیغمبر دا بڑا نواسا ہے. اللہ اکبر. انج سیدنا ابو بکر اگے بڑے نے اگے بڑھ کے سیدنا ابو بکر نے حسن نو سینے دے نال لگایا ہے اور کندھیاں تے اٹھا لیا ہے اور اپنی زبان تو فرماتے کی نے بی ابی یا حسن بی ابی یا حسن بی ابی یا حسن بی ابی یا حسن بی ابی یا حسن. ترجمہ کیا کاش اگر ترجمان دا تے دل ٹھر جانے سن بی ابی یا حسن حسن میرا بابا تیرے تو قربان ہو جائے میرا بابا تیرے تو قربان ہو جائے. اگلے الفاظ
सुनना जरा। सैयदना अबू बकर फरमाते ने अली प्यारे जी ऐ जेड़ा तुहाडा बेटा है ना हसन जेड़ा बेटा है ना एदी शक्ल तुहाडे नाल नहीं मिलदी। अली मुस्कुरा के फरमाते ने अबू बकर जी अगर मेरे नाल नहीं मिलदी ते किदे नाल मिलदी है। अल्लाहु अकबर। सैयदना अबू बकर दा प्यार देखना नवासियां दे नाल मोहब्बत देखना। फरमाते ने अली जी एदी शक्ल जेड़ी है ना आमीना दे दुर्रे यतीम नाल मिलदी है अल्लाह दे नबी दे नाल मिलदी है। अल्लाह की कसम मैं कल मुताला कर रहा सा अज भी मुताला कर रहा सा एक बात मैनू नजर आई है ना एक बात नजर आई है। अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम दे दोनों सहाबाए कराम मेरे नबी ने फरमाया मेरे पैगंबर मेरे सहाबाए कराम मेरे दुनिया ते जान तो बाद अगर कोई मैनू वेखना चाहे तो इंज वेख ले। अगर किसी ने गर्दन तो उत्ते उत्ते वेखना होए ते हसन नू वेख लो गर्दन तो थले थले वेखना होए हुसैन नू वेख लो। अल्लाहु अकबर। सैयदना अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते ने अली जी है तुहाडा बच्चा जेड़ा है ना बड़ा प्यारा लगदा है ना हुसैन भी मैनू बड़ा प्यारा लगदा है। किदी मोहब्बत है गज के बोलो किदी मोहब्बत है। सहाबाए कराम सैयदना अबू बकर सदीक की मोहब्बत है। किदी मोहब्बत है बोलो सैयदना अबू बकर सदीक की मोहब्बत है। 3-4 दिन का वाक़िया इस्लामाबाद के अंदर एक लानती एक खबीस राफजी नासबी जमाने का जलील तरीन कुत्ता बगैरत और बेहया मैं इंज कवा असहाबे कहफ का वाक़िया याद करो। असहाबे कहफ नू देख करके अल्लाह के वलियां नू देख करके कुत्ता भौंकिया नहीं भौंकिया मगर ये जड़ा कुत्ता है इस जमाने का जलील तरीन कुत्ता है। इस कुत्ते ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी सैयदना अबू बकर सदीक के बारे जबान दराजी की थी है। अपनी जबान तो सैयदना अबू बकर ने बुरा भला किया है। कौन के राफजी है बगैरत के बेगया है कि जिस बगैरत ने अपनी जबान तो सैयदना अबू बकर सदीक माज़अल्लाह बुरे बली अल्फाज अंदर याद कीते और दावा किया है असी हुसैन नाल मोहब्बत करने हुसैन ते ओ हुसैन है जेड़ा अबू बकर दे नाल मोहब्बत कर दे। अबू बकर ओ अबू बकर है जेड़ा मेरे पैगंबर दे नवासियां दे नाल मोहब्बत कर दे। जमाने का जलील तरीन इंसान है कि इस कुत्ते बगैरत ने उस सहाबी के बारे जबान दराजी की है जिस सहाबी नो मेरे पैगंबर ने फरमाया अफजलुल बशर बादुल अंबिया फरमाया कि अंबिया तो बाद अगर कोई अफजल बशर है तो सैयदना अबू बकर सदीक बशर है। कौन है गाज के बोलो कौन है। सैयदना अबू बकर सदीक हुई है क्यों हुई है क्योंकि मेरे पाक पैगंबर दे ए सहाबी ने जिन्हों ने मेरे पैगंबर को कंधियां के उठा के गारे हरा का सफर किया है। ऐसे सहाबी दे बारे अगर कोई जबान दराजी करे जवाब तुसी देना है। बर्दाश्त हो सकता सीने का जोर लगा के बर्दाश्त हो सकता नहीं हो सकता अगर कोई मेरे पैगंबर दे सहाबा दे बारे गुस्ताखी करे। अज की हो रही है ये हो रही है जनाब असी हुसैनी हाँ असी हुसैन नाल मोहब्बत करने हुसैन ते ओ हुसैन है जिस हुसैन ने अबू बकर दे नाल मोहब्बत की थी है और अबू बकर ओ अबू बकर है जिस अबू बकर ने मेरे पैगंबर दे नवासियां ते जान कुर्बान की थी है। अल्लाह अकबर। कदी मोहब्बत मुकम्मल हो सकती अगर कोई कहे कि
میں کلا حسین نال محبت کرنا وا، ابو بکر دی گستاخی کرے، عمر دی گستاخی کرے، عثمان دی گستاخی کرے، محبت مکمل ہو سکتی کبھی نہیں ہو سکتی، کیونکہ میرے پاک پیغمبر دے حسن اور حسین جس طرح صحابی نے، اس طرح ابو بکر، عمر اور عثمان، علی بھی صحابی نے۔ میں ایک دعا کر لگا ہاں، تسی دعا تے آمین کہنا ہے، آمین پورے ایمانی طاقت دے نال کہنا ہے۔ اللہ جس لائن نے، جس لانتی نے تیرے نبی دے صحابی دے بارے گستاخی کی ہے، زبان درازی کی ہے، اللہ اس لانتی نو دنیا تے عبرت دا نشان بنا، کہو آمین۔ اللہ اس بندے نو تباہ و برباد فرما جس بندے نے سیدنا ابو بکر دی گستاخی کی ہے۔ میں تے یہ دعا کرنا وا، اللہ سانو اس صف اندر کھڑا کر دی جس صف اندر سیدنا ابو بکر شامل ہوئے، میرے پاک پیغمبر دے صحابہ کرام شامل ہو۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار، کوئی اجازت نہیں، کوئی اجازت نہیں، حکومت نو پیغام دینا چاہنا، میرے پیغمبر دے صحابہ کرام دے بارے گستاخی کی جائے، میرے پیغمبر دے صحابہ سیدنا ابو بکر دی الف تو لے کے میرے پیغمبر دے صحابی سیدنا علی دی یاد تک سارے صحابیوں نے جنہ تی اللہ راضی ہو گیا اور اللہ تے راضی ہو گئے۔ اے نہیں صحابی، میرے پیغمبر دے جتنے صحابہ کرام نے ساریاں تے اللہ راضی ہے، تے اے صحابہ اللہ تے، اللہ اکبر، اللہ انج کہہ لیے، انج کہہ لیے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی کے ساتھ، بستر نبی کے ساتھ لگایا صدیق نے، بستر نبی کے ساتھ لگایا صدیق نے۔ بڑا محبت والا جملہ، بڑا پیار والا جملہ، یہ جملہ سن دیا تڑپ جایا جے، تڑپ جایا جے، تن من تن اولاد بیواری، تن من تن اولاد بیواری، حضور پر زندگی ساری کا، زندگی ساری کا، زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگوں، سیدنا ابو بکر ہوئے میرے پیغمبر دے نواسیاں دے نال پیار کرن والے، میرے پیغمبر دے نواسیاں دے نال محبت کرن والے۔ اللہ اکبر، اللہ آؤ میں اپنا جناب مضمون شہادت کی طرف لے کے آواں۔ اللہ اکبر، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہے جو خطبہ ارشاد فرما رہے ہیں، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نواسے انج مسجد اندر داخل ہوئے نے، سننا ذرا انج داخل ہوئے نے، سرخ رنگ دیاں قمیضاں لمیاں لمیاں پائیاں نے، انج کر کے جبے پائے نے، کدی ادھر ڈگ دے نے تے کدی ادھر ڈگ دے نے۔ میرے نبی نے یہ نہیں فرمایا ابو بکر میرے نواسیاں نوں پکڑنا، عمر میرے نواسیاں نوں پکڑنا، حسین میرے، اللہ اکبر، عثمان میرے نواسیاں نوں پکڑنا۔ میرے پیغمبر نے خطبہ چھوڑ دیتا، خطبہ چھوڑ کے میرے پیغمبر منبر تو نیچے اترے نے، اتر کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جا کے اپنے دونوں نواسیاں نو سینے دے نال لگایا ہے، لگان تو بعد میرے پیغمبر نے منبر دے قریب بٹھا دیتا ہے نال۔ اللہ اکبر، کائنات دے لوگوں جواب تواڈے کولوں لواں گا، مگر ایک حدیث سنا کے پھر جواب لواں گا۔
میرے پیغمبر نو سیدنا حسن و حسین دا ڈگنا برداشت نہیں برداشت. اللہ اکبر اللہ. کائنات دے لوگوں ایک دن گئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اج کر کے مدینے دے بازار اندروں گزرتے پے نے. اج میرے پیغمبر گزرتے پے نے. سیدہ فاطمہ دا گھر آ گیا ہے. میرے پاک پیغمبر نو رون دیاں آوازاں آئیاں نے. میرے پیغمبر نو آنسو بگاڑ دیاں آوازاں آئیاں نے. میرے پیغمبر نے دروازہ کھٹکھٹایا ہے. میرے پیغمبر فرماندے نے فاطمہ کی وجہ نام کی وجہ ہے. سیدہ فاطمہ عرض کر دیا نے میرے پیارے بابا جان پانی ختم ہو گیا نا. اے حسن اے حسین پیاس دی وجہ تو رو رہے نے. پیاس دی وجہ تو تڑپ دے پے نے. میرے پاک پیغمبر نے انج دونوں نواسیاں نو پکڑے نال. پکڑن تو بعد انج گلی اندر آئے نے. آ کے میرے نبی فرماتے نے میرے صحابہ کرام اگر کسی دے کول پانی دا قطرہ کوئے تے میں محمد نو دے دوں. کیونکہ مینو اپنے نواسیاں دا رونا برداشت نہیں. اپنے نواسیاں دا تڑپنا برداشت نہیں. اپنے نواسیاں دا تڑپنا برداشت نہیں. صحابہ کرام دا جواب سننا. اللہ اکبر. صحابہ کرام عرضاں کرتے نے اللہ کے نبی جی یسید تے معذرت کرنے آ. اللہ کے نبی جی ساڈیاں جاناں بھی تواڈے تو قربان نے. پانی تے بیر مبولی بات نال سونیا تانوں پتہ ہی نہ مدینے اندر پانی نہیں مل رہا. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج کر کے اپنے بڑے نواسے نو پکڑیا نال. پکڑن تو بعد اپنی زبان مبارک نکالی ہے. حسن دے منہ اندر ڈال دیتی ہے. حسن روندیاں روندیاں چپ ہو گئے نے. کائنات دے لوگوں اے بات سننا ذرا سننا. اللہ اکبر. میرے پیغمبر دی زبان حسن نے انج چوسی ہے نا جس طرح بچے پھیٹر نو چوس دینے. میرے پیغمبر دا نواسا خاموش ہو گیا ہے نا. پھر میرے پیغمبر نے حسین نو پکڑیا ہے نا. حسین دے منہ اندر زبان ڈالی نا. حسین بھی روندیاں روندیاں خاموش ہو گئے نے. کائنات دے لوگوں میرے پیغمبر فرماندے نے میں اپنے بیٹیاں نو روندا برداشت کر سکدا تے میرے پیغمبر نو رونا برداشت نہیں. ڈگنا برداشت نہیں. کربلا دے میدان اندر کٹنا تے پیاسا رہنا کنج برداشت ہوئے گا. اللہ اکبر. کائنات دے لوگوں میرے نبی نو ڈگنا بھی برداشت نہیں. پیاسا رہنا بھی برداشت نہیں تے کٹنا کنج برداشت ہوئے گا. آج کئی لوگ نے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے بارے کی کہندے نے. حسین توجہ کرنا ذرا. حسین او حسین ہے جڑا اقتدار لین واسطے گیا ہے. حسین او حسین ہے جڑا کرسی دی لالچ واسطے گیا ہے. حسین او حسین ہے دولت دی خاطر گیا ہے. حسین او حسین ہے حکومت دی خاطر گیا ہے. کون کہندے نے انج ناسبی رافضی کہندے نے حسین دولت دا بھکھا سی. میں پیغام دینا چاہنا حسین دولت دا بھکھا نہیں سی. حسین جناب حکومت دا بھکھا نہیں سی. مثال سننا ذرا. جس طرح سیدنا عمر دی شہادت دی بشارت خبر میرے پیغمبر نے دیتی ہے ایسے طریقے دلال جس طرح سیدنا عثمان دی بشارت شہادت دی میرے پیغمبر نے دیتی ہے انج ہی حسین دی شہادت دی بشارت میرے پیغمبر نے دیتی ہے. بشارت جو جدو ہو گئی ہے تو پھر قاضی لوڑ بکواس کرن دی ایسے نواسے دے بارے کہ جیڑا نواسا میرے پیغمبر نو رونا برداشت. ایسے نواسے دے بارے اللہ دی قسم ہے میں تے اے کہاں گا کہ مینو اللہ دا بڑا شکر ہے. اللہ دی رحمت تے بڑا احسان فضل ہے کہ جس
مالک نے اس سینے اندر اس دل اندر حسین دی محبت نصیب فرمائی ہے۔ اللہ دا بڑا شکر ہے کہ جس مالک نے تواڈے دلاں دے اندر حسین دی محبت نصیب فرمائی ہے، ورنہ حسین دے نال جڑا بغض رکھ دے نے نا، پتہ ہے کی ہو رہے ہے؟ انج ہو رہے تڑپ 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 کی ہو رہے زنجیرہ جسم تے اپنے آپ نو چھریاں جڑا حسین جس سینے دے اندر جس دل دے اندر حسین دی محبت نہیں، قیامت تک او سینہ پٹدا رہے گا۔ کی ہوئے گا؟ بولو سینہ کی ہوئے گا؟ پٹدا رہے گا جس سینے اندر حسین دی محبت نہیں۔ اتی اللہ دا شکر ہے کہ اللہ نے سانو آل رسول دی محبت نصیب فرمائی ہے تے اسی انہاں لعنتیاں تو محفوظ ہاں۔ اللہ اکبر اللہ، اے سننا ذرا جڑے لوگ بکواس کر دینے کہ حسین اقتدار دا بھکھا سی، سننا ذرا اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اج کڑی وال ویکھنا، بولو کڑی وال ویکھنا، اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ اے کربلا دی داستان شروع ہون لگی ہے، کربلا دا منظر تیرے سامنے رکھن لگا ہاں۔ اللہ اکبر، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کر کے مقام نینوات پہنچنے، مقام نینوا کیا گئے، کربلا دا میدان گئے، اللہ اکبر، نہر فرات دے کنارے تھے، مقام نینوا گئے، سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا ایک غلام نال نال جناب میرے پیغمبر دے صحابی سیدنا علی دی خدمت کر دینا، نام کی ہے سیدنا عبداللہ بن نجیر رضی اللہ تعالیٰ عنہ، ہنج کر کے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ ہنج مقام نینوا تو گزر دے پہنے، کربلا دے میدان والموں کر کے فرما دینے، سیدنا علی دے جملے سننا ذرا، فرما دینے اس بیر آبا عبداللہ، اس بیر آبا عبداللہ، اس بیر آبا عبداللہ، سیدنا حسین دی کنیت ابو عبداللہ سی، اللہ اکبر، فرما دینے میرے پیارے عبداللہ اس میدان اندر صبر کرنا، اس میدان اندر صبر کرنا، اللہ اکبر، سیدنا علی دا غلام ارزاں کر دے، عبداللہ بن نجیر ارزاں کر دینے، علی جی اس جگہ تے کوئی بھی نظر نہیں آندا پیا، تسی کہہ رہے ہو صبر کرنا صبر کرنا، سیدنا علی فرما دینے میں جو کر کے دوپہر دا وقت دینا، ایک دن اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے گھر اندر گیا، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام روئی جا رہی نے، آنسو بگائی جا رہی نے، میں جا کے پریشان ہو گیا، ویک کر کے پریشان ہو گیا، میں عرضہ کی دیا اللہ دے نبی جی کیوں پریشان ہو، کیوں آنسو بگا رہی ہو نا، کیوں تسی پریشان ہو نا، اللہ دے نبی فرما دینے علی سننا میں کیوں پریشان ہوں، علی میں تینوں دسا کیوں پریشان ہوں، بنے بنے میرے کو جبریل آئے نے چلے گئے نے، آ کے انہوں نے کی کیا ہے، اللہ دے نبی جی تواڈا جڑا چھوٹا نواسا ہے نا حسین نو انج کر کے کربلا دے میدان اندر بڑی دردی دے نال کٹیا جائے گا، بڑی بے دردی دے نال شہید کیتا جائے گا، بڑی بے دردی دے نال تن سر تن تو جدا کیتا جائے گا، علی جی میرے کو برداشت نہیں ہویا، میرے کو دیکھیا، میرے کو ریا نہیں گیا، بلکہ جبریل نے اس میدان اندروں انج
کر کے مٹھ مٹی دی پری ہے، او میں مٹی نو سنگیا بھی ہے، او میں مٹی ویکھی بھی ہے، او مٹی خون دے نال رنگین ہوئی ہے نا۔ اللہ اکبر۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے جناب واقعہ ہے میرے پیغمبر دے نواسے دی بشارت دا، میرے پیغمبر دے نواسے دی شہادت دا۔ اللہ اکبر۔ کائنات دے لوگو انج کر کے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ انج کر کے مدینے دے اندر زندگیاں بسر کر دے پے نے۔ 60 ہجری گئے، اللہ اکبر، 3 ہجری اندر 4 ہجری اندر پیدا ہوئی نے، 60 ہجری گئے، یعنی کہ سیدنا حسین دی عمر 57 سال دے قریب گئے۔ 57 سال دا بوڑھا، 57 سال دا بزرگ، اللہ اکبر، انج کر کے کوفے والے نے خط لکھنے شروع کیتے نے۔ 1 خط آ رہی ہے، 2 خط آ رہے نے، 3 خط آ رہے نے۔ اللہ اکبر۔ تاریخ اندر لکھی ہے سیدنا حسین نو 18,000 خط آئے نے۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ مدینیوں نکلے نے تے مکے اندر چلے گئے نے۔ 5 دن دا سفر کیتے نا، مکے اندر پہنچے نے۔ پہنچن تو بعد سیدنا حسین رضی اللہ تعالی عنہ خط آ رہے نے۔ اللہ اکبر۔ انج کر کے مکے دے اندر سیدنا حسین 4 ماہ تک رہے نے۔ 4 ماہ رہن تو بعد انج کر کے مکیوں نکلن لگے نے، کوفے دا سفر کرن لگے نے۔ تے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے نال 82 افراد نے، 72 مرد نے تے 10 عورتاں نے۔ اللہ اکبر۔ انج کر کے میرے پیغمبر دے صحابہ کرام آئے نے، آ کے کی کہندے نے، سیدنا عبداللہ بن زبیر آئے نے، سیدنا عبداللہ بن عباس آئے نے، سیدنا عبداللہ بن عمر آئے نے، آ کے اللہ کر دینے حسین جی اسی توانو کربلا دی اندر نہیں جان دینا۔ کیوں نہیں جان دینا؟ کیونکہ کربلا دے میدان اندر جڑے توانو بلا رہے نے انہاں نے کدی وفا کی تھی، کدی وفا نہیں کی تھی۔ حسین اسی توانو نہیں جان دینا۔ توانو کیوں نہیں پتا؟ انہاں لوگاں نے تواڈے ابو شہید کیتا ہے نا، انہاں لوگاں نے تواڈے ویر نو زہر دے کر کے مار دیتا ہے نا۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ فرما دینے، میرے ویر عبداللہ بن زبیر، میرے ویر عبداللہ بن عمر، میرے ویر عبداللہ بن عباس، انج کرو نا، میں اپنا قاصد جڑا انعام مسلم بنا کیلو دا نام ہے، انج جناب کوفے دی اندر پیج دیتا ہے نا، کوفے دی اندر چلا گیا ہے نا، اگر میں نہیں جاواں گا میرے نال بے وفائیاں لکھیا جائے گا۔ اللہ اکبر۔ سیدنا حسین فرما دینے نالے تے جناب کوفے والوں خط آ رہے نے، مسلم بن عقیل نے خط بھیجیے، حسین کوفی لوگ جڑے نے میرے گھر تے بیعت کر رہے نے، آ جاؤ نا تسی آ جاؤ، میں کہاں جانا چاہنا۔ اللہ اکبر۔ کوفے دا پہلا گورنر جڑا ہے نا او دا نام نعمان بن بشیر گئے۔ اللہ اکبر۔ نرم دل دینا، نرم دل۔ یزید نے کی کیتا ہے نا، بڑی معذرت، بہت تکلیف ہوندی ہے جدو تسی آپس اندر نا خن من مچاندے ہو، توجہ میری طرف کریا کرو۔ اللہ اکبر۔ اللہ یزید نے دوسرا گورنر جڑا انعام انج کر کے عبید اللہ بن زیاد نو انج کر کے کوفے دے اندر بھیجیا نا، کوفے دے اندر آندیاں نال ہی نا سیدنا مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اس بدبخت عبید اللہ
بن زیاد نے شہید کر دیتا ہے نا شہید کنج کیتا ہے گورنر ہاؤس دے اندر لے گئے نا انج چھت تے چڑھا کے سارے قلم کر دیتا ہے نا جسم جڑا ہے نا انج زمین تے پھینک دیتا ہے نا بازار اندر سٹ دیتا ہے نا اور سارے جڑا ہے نا دمشق اندر یزید نو بھیج دیتا ہے نا اللہ اکبر ادھر سیدنا حسین دا قافلہ بھی روانہ ہو گئے سیدنا حسین دا قافلہ آ رہی ہے رستے اندر پہنچے نے کسی نے خبر دیتی ہے حسین جی تواڈے مسلم بن عقیل شہید کر دیتا ہے نا واپس چلے جاؤ سیدنا حسین فرماندے نے میں اپنے نانے کو پلٹنا سیکھیا کٹ جانا سیکھیا ہے پلٹنا واپس سیکھیا نہیں سیکھیا اے جے حسین دی سنت اے جے حسین دا اسوہ کسنا اللہ اکبر سیدنا حسین رضی اللہ تعالی عنہ کر کے کربلا دے میدان اندر 2 محرم نو پہنچ گئے نے 2 محرم تو بعد 3 محرم نو عبید اللہ بن زیاد نے انج کر کے اپنی فوجاں جڑیاں نے کربلا دے میدان اندر انج کر کے مقرر کر دتیاں نے سیدنا حسین دے بھی خیمے لگے نے فوج نے بھی خیمے آ کر کے لگا لے نے اللہ اکبر چل دیاں چلا دیاں بحث کر دیاں کران دیاں اللہ اکبر 9 محرم آ گئی ہے 7 محرم آئی ہے انہاں لوگاں نے حسین دا پانی بھی بند کر دیتا ہے نا حسین دا پانی بھی بند کر دیتا ہے ایک روایت اندر آندے 9 محرم دی رات نو پانی بند کیتا ہے اللہ اکبر کر دیا کران دیا 9 محرم یعنی کہ 9 اور 10 دی درمیانی رات آ گئی ہے سیدنا حسین رضی اللہ تعالی انہوں نے اپنے سارے رشتہ داروں جمع کیتے نال کرن تو بعد سیدنا حسین فرماتے نے میرے رشتہ داروں میری گل سنو نا اللہ اکبر انج کر کے بڑا پیارا خطبہ ارشاد فرمایا ہے خطبہ ارشاد فرمان تو بعد فرماتے نے بیلیو جدوں مکیوں نکلے سا ادھر لڑائی دا ارادہ نہیں سی جھگڑے دا ارادہ نہیں سی ہن اتھی آئے حالات تبدیل ہو گئے نے لائٹ بند کر دیتی ہے چراغ بند کر دیتا ہے اگر کوئی واپس مکے دی اندر جانا چاہتے تے چلا جائے کیونکہ انہوں میرے نال دشمنی ہے میرے نال مخالفتاں نے تانوں کوئی کچھ نہیں کہے گا اللہ اکبر کچھ دیر تو بعد چراغ جلایا گیا ہے لائٹ جلائی گئی ہے 82 دے 82 پہلے سن 82 دے 82 سامنے بیٹھے نے فرماتے نے بیلیو کیوں نہیں جگے سیدنا حسین دی آل دا جواب سننا ذرا فرماتے نے حسین جی اسی جینا بھی تیرے نال سکھیا ہے مرنا بھی تیرے نال سکھیا ہے اللہ اکبر بچ کے واپس مدینے اندر کٹھے جاواں گے کٹ کے اللہ دی جنت اندر کٹھے جاواں گے کہو سبحان اللہ اللہ اکبر اے جے وفاداری اے جے وفاداری اج کی گوریے ویر ویر نو قتل کردا پیا ہے نا باپ باپ نو باپ اولاد نو قتل کردی پئی ہے اللہ اکبر اپنے خوناں دے اندر وفا پیدا کرو اللہ اکبر 10 محرم آ گئی ہے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ اینڈ دیاں باتاں توجہ میری طرف کرنا ذرا اللہ اکبر اینج کر کے 10 محرم دا دن سورج طلوع ہو گیا ہے نا اینج کر کے سیدنا حسین نے اپنے رشتہ داراں پھر جمع کیتا ہے نا جمع کر کے فرماتے نے میرے رشتہ داروں میں ایک تواڈے کولوں وعدہ لینا چاہنا وا وعدہ میرے نال کرو نا اللہ اکبر ہونے انج کوئی گانا میں بھی کٹیا جاواں گا میرے رشتہ دار بھی
بھی کٹے جان گے، نوجوان گبرو جوان بھی کٹے جان گے۔ خصوصاً عبادات میں عورتوں دے کولوں لینا چاہنا ہے، واہ وین کرنا، بولو واہ وین کرنا، اپنے گریبان نو پھاڑنا، والاں نو جناب کھچنا، اپنے کپڑیاں نو پھاڑنا، اپنے سینے تے تمانچے مارنے۔ یہ کون دعوت دے رہی ہے؟ بولو کوئی توجہ بھی ہے کہ نہیں؟ کون دعوت دے رہی ہے؟ حسین دعوت دے رہی ہے کہ صبر کرے آجے۔ کی کرے آجے؟ صبر کرے آجے۔ آج کی ہوں گے؟ آج ایک کچھ ہو رہی ہے، حسین نے کربلا کے میدان اندر جڑیاں عورتاں سن اپنی بیوی نو، اپنی بہن نو، بیٹی نو اور دیگر عورتاں نو پیغام دیتے کہ صبر دا مظاہرہ کرنے۔ کیوں؟ کیونکہ میں اپنے نانے محمد الرسول اللہ، سارے کہو صلی اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو اے سنیے کہ بے صبری دا مظاہرہ جیڑا مشکل وقت آئے تے مشکل دے وقت اپنا گریبان پھاڑے، اپنے آپ نو جناب برا بلا کبے، فرمایا لیسا منا، او ساڑے اندروں نہیں ہے۔ اے حسین نے دعوت دیتی ہے کربلا دے میدان اندر، مگر اج پٹیا جاندے، اج چیخو پکار کیتی جاندی ہے۔ ایتھوں نتیجہ نکال لو، جیڑا صبر کرے گا او حسینی ہوئے گا، جیڑا بے صبرہ ہوئے گا کدی حسینی ہو سکتا۔ اللہ اکبر، اللہ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ نے درس دین تو بعد انج کر کے کوفے دے میدان، کربلا دے میدان اندر انج کر کے باہر نکلے نے۔ انج جناب عبداللہ بن زیاد دیاں، عبید اللہ بن زیاد دیاں فوجاں سامنے کھڑیاں نے۔ عمر بن سعد جڑا نال کمانڈر ہے اس فوج دا، سیدنا حسین رضی اللہ تعالی عنہ خطبہ ارشاد فرما دینے، اللہ اکبر، اللہ کی کمدو سلام بیان کر دینے اور فرما دینے، میں نے پتہ ہے کوفے والے ہو، میں جتنا مرضی لمحہ خطبہ دے لواں، تواڈے دلاں تے اثر کون والا نہیں، اثر کون والا اللہ اکبر اللہ۔ مگر میں ایک گل کہاں گا، تانوں پتہ ہے میں کون ہاں، میں نبی دا نواسا ہاں، تانوں پتہ ہے میں کون ہاں، میں علی دا بیٹا ہاں، تانوں پتہ ہے میں کون ہاں، میں فاطمہ دا عبداللہ، میں فاطمہ دا جگر دا تارا ہاں۔ اللہ اکبر، انج کہہ لیے سیدنا حسین انج کہہ دے گون گے، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں۔ میں نغمہ بنا کر، میں نغمہ بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں، میں رویا نہیں ہوں، رلایا گیا ہوں، میں رویا نہیں ہوں، رلایا گیا ہوں۔ خدا جانے، خدا جانے یہ کیسی میزبانی ہے، بہتر پیاسوں کا بند گئے پانی، بہتر پیاسوں کا گئے بند پانی، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا
اس حسین ابن گیدر پہ لاکھوں سلام۔ اللہ اکبر اللہ۔ سیدنا حسین خطبے تو فارغ ہوئے نے انہا ظالمہ نے کی کہنا 2-4 منٹ کی گفتگو اور کرانگا بات نو سمیٹنا چاہنا۔ اللہ اکبر۔ اینج سیدنا حسین رضی اللہ تعالی عنہ کوفیاں نے آواز دے دیتی ہے حسین اسی لڑائی کرنے واسطے تیار ہاں، صلح کرنے واسطے اسی نہیں تیار۔ اللہ اکبر۔ اینج کر کے حسین رضی اللہ تعالی عنہ دا بھائی سیدنا ابو بکر میدان اندر آئے نے، سیدنا عمر میدان اندر آئے نے، سیدنا عثمان میدان اندر آئے نے۔ ایک قوم نے سیدنا حسین دے بھائی نے اے محبت اللہ اکبر کر دیا کران دیا میرے حسین دے 72 تن قربان ہو گئے نے۔ ایک شہادت سننا درا ہر شہادت جڑی نا بڑی ظالمانہ طریقے دنال ہوئی نا علی اکبر نو کٹیے بڑے دردی دنال کٹیے نا، ابو بکر نو کٹیے بڑا بے دردی دنال کٹیے نا، عمر نو کٹیے بڑا بے دردی دنال کٹیے، عثمان نو کٹیے بڑا بے دردی دنال کٹیے۔ ایک شہید تواڈے سامنے رکھن لگا اے جو سیدنا حسین رضی اللہ تعالی اے واقعہ جڑا نا کلیجہ چیر کے رکھ دیندا نا اے جو میرے حسین دا ننا شہزادہ نا 6 ماہ دا شہزادہ نام کیے علی اصغر اے جو کتھاں تے چکیا نا چپ کر کے فرماندے نے اوے کوفے والیو تواڈی دشمنی میرے نال تواڈی مخالفتاں میرے نال نے اے 6 ماہ دا میرا بچہ ہے نا پانی دی وجہ تو تڑپ رہا ہے، پانی دی وجہ تو ترس رہا ہے، پانی دا قطرہ دے دو۔ اینج کر کے ظالم اگے بڑھے نا شمر اگے بڑھے نا اس شمر نے کی کیتا ہے نا اس شمر نے کمان اندروں تیر نکالے نا اینج علی اصغر دی شاہ رکھ دے تیر آ کے لگی ہے نا علی اصغر بھی دنیا تو چلے گئے نے۔ حسین آسمان بل منہ کر لیندے نے اور منہ کر کے کی کہندے نے اللہ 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 تیرے حسین دی آخری نشانی سی وہ بھی تیرے رستے اندر قربان کر دیتی ہے اے جو خون دی مٹھ پر دینے آسمان وال بلند کر دینے۔ اللہ اکبر۔ کائنات دے لوگوں سارے کٹے گئے نے سارے شہید ہو گئے نے ہن حسین دیاں واریاں گئیاں نے حسین کربلا دے میدان اندر انج کر کے گئے نے ظالماں نے اے نہیں ویکھیا نبی دا نواسا ہے نبی دا پیارا ہے نبی کندیاں تے بٹھاندا رہیا نبی زبان نوں اندر ڈالدا رہیا نبی سینے دے نال لگاندا رہیا کسے نو خیال نہیں آیا کوئی نیزے ماردا پیا ہے میرے حسین نو کوئی تیر ماردا پیا میرے حسین نو کوئی کچھ کرتا پیا ہے۔ اللہ اکبر۔ کائنات دے لوگوں انج کر کے سیدنا حسین دے جسم تے 80 تیراں دے نشان نیزیاں دے نشان لگ گئے نے۔ سیدنا حسین رضی اللہ تعالی عنہ کو انج کر کے زمین تے ڈگ پے نے زمین تے ڈگے نے ایک ظالم اگے بڑھیا نا ایک شمر اگے بڑھیا نا بڑھ کر کے سیدنا حسین دی گردن تن تو جدا کر دیتا ہے نا اللہ کیڑی گردن تن تو جدا کیتا ہے جس گردن اندروں میرے نبی نظر آیا کر دے سن انج گردن اٹھائیے اٹھا کر کے انج لے کر کے چلے گئے نے میرے پیغمبر دے نواسے دی بیوی آنسو بگا رہی ہے مگر سفر دا دامن نہیں چھڑیا۔ اللہ اکبر۔ انج کر کے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی گردن انج اپنا عبید اللہ بن زیاد دے دربار اندر لے کر کے ظالم فوجی گئے نے انج کر کے گردن ویندا ہے عبید اللہ بن زیاد وے کر کے ہاتھ اندر چھڑی پکڑ کے سیدنا حسین دے گونتا پہ مار دے
سیدنا حسین دے نک تے مار گئے۔ اللہ اکبر، کائنات دے لوگوں بڑے تو بڑی دشمنی کوئی نہ، شہید ہون تو بعد دنیا تو جان تو بعد عداوتاں ختم ہو جاندیاں نے، دشمنیاں ختم ہو جاندیاں نے۔ اللہ اکبر، مگر حسین دا ایسا بغیرت دشمن ہے، شہید کرن تو بعد بھی بات نہیں آندا پیا۔ اس مجلس اندر انہاں لوگاں دے اندر جڑے مکی اندروں 72-82 آئے سن، انہاں اندر سیدنا انس بن مالک بزرگ صحابی نے انج کر کے فرماندے نے، اوے عبید اللہ بن زیاد، خبردار اگر میرے نبی دے نواسے دوبارہ چھڑی ماری، تینوں پتہ نہیں میرے نبی اتھوں بوسے لیندے رہے نے، میرے نبی پیار کرتے رہے نے، میرے نبی انہاں لباں دے اندر انہاں منہاں دے اندر میرے نبی اپنی زبان داخل کرتے رہے نے۔ کائنات دے لوگوں، میرا حسین بے دردی دے نال 10 محرم المحرام نو کربلا دے میدان اندر کٹیا گیا ہے۔ جیسی حسین دی شہادت نا، ایسی شہادت تاریخ اندر کوئی نظر آندی نہیں، نظر آندی۔ میرا حسین 10 محرم الحرام نو کربلا دے میدان اندر تکلیفہ برداشت کرن تو بعد، در پہ تکلیف بار بار تکلیف برداشت کرن تو بعد 10 محرم نو اس دنیا نو الوداع کہہ کے چلا گیا ہے۔ مگر ایک بات اور بتانا چاہنا، صحابہ کرام دے جڑے گستاخ ہوں، اللہ دنیا تے عبرت دا نشان کنج بنا دے۔ اے سننا ذرا، عبید اللہ بن زیاد انہیں سیدنا حسین دے چہرے تے چھڑی ماری ہے۔ مفسرین لکھتے نے کہ جدوں اس تو قبل پہلے بات ہے کہ سیدنا حسین کی جدوں شہادت ہوئی ہے، ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو پتہ چلے، آپ ہاتھ اٹھا لیندیاں نے، بد دعا کر دیا نے، اللہ جنہ نے تیرے نبی دے نواسے نو، میرے نواسے نو شہید کیتے، اللہ انہاں دیاں قبراں نو اگ دے نال، تسی بھی کہو اگ دے نال پڑھتے کہو آمین۔ امام ابن تیمیہ رحمہ اللہ فرمانے کہ جس بندہ جیڑا بندہ حسین دا قاتلین ہے، اگر کسی انداز اندر بھی مدد کی ہے قتل اندر، فرما دینے کہ اللہ کی اس بندے تے لعنت ہے، اللہ دی ملائکہ دی لعنت ہے، اللہ دے رسول دی لعنت ہے، اور تمام انسانہ دی لعنت گئے۔ آؤ عبید اللہ بن زیاد لعنتی خبیث بغیرت انسان اگر ذرہ کرنی ہے، اس بغیرت تے کرو، اس بے حیا تے کرو، جس میں شرم نہیں آئی کہ میرے نبی دا اے نواسا ہے، میرے نبی دا اے پیارا ہے۔ اینج کر کے اللہ تعالیٰ نے پھر دنیا اندر اس عبید اللہ بن زیاد نو نشان عبرت بنائے۔ اینج کر کے کسی معاملے اندر کٹیا گیا ہے، سارے کٹے گئے نے جنہ نے سیدنا حسین شہید کیتے تے اس طرح عبید اللہ بن زیاد اینج کر کے جسم تو سر الگ کے کوفے دے بازار اندر پہ آئے۔ صحابہ کرام مفسرین فرما دینے کہ اس طریقے نال کوفے دے بازار اندر بہت بڑا اژدہا ہے، لوگاں نے کیا ہے او آیا سائڈ تے ہو جاؤ، ویکھیا تے ایک اژدہا کالے رنگ دا بہت بڑا آئے، آ کے انہیں کی کیتے کہ سیدنا حسین دا جڑا قاتل سی عبید اللہ بن زیاد او دے ناک اندروں داخل ہوئے، منہ اندروں نکلے، 3 دفعہ اے سب نے اس کام کیتے کرن تو بعد میں تے انج کہاں گا سب نے زبان حال تو پیغام دیتا ہوئے گا جڑا حسین دا قاتلین نے، جڑا حسین دے بارے زبان درازی کر دے، مینوں بھی پسند نہیں اور میرے اللہ نو بھی پسند نہیں۔ اللہ نے حسین دے قاتلین نو دنیا تے نشانے عبرت بنائے۔ میں دعا کرنا اس دعا نو آمین کہہ دو، اللہ تیرے نبی دے یاراں دے دنیا دے کونے تے جتھے بھی گستاخ نے، اللہ انہاں نو تباہ و برباد فرما۔ وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔